یا ایھا الناس اے لوگو ان ربکم واحد تہاڈا رب ایک ہے رب ساڈا کیا کون ہے اللہ ہے کہ دیوان والی ذات اوہ ہے تہاڈے وچ میں نے بھینی کوئی ایہو جہی تے کہنی جڑی تعویذ پئی ودی ہوے ہیں اللہ تے توکل کرن والے ہی انشاءاللہ تہاڈا رب تاکو کافی ہے تہاڈا رب تاکو کافی ہے مبارک ہوے اے نہ انگوٹھیاں وچ کچھ رکھے نہ تعویذاں وچ کچھ رکھے نہ منکیاں وچ کچھ رکھے ہتھ تو ڈاکٹراں کول پوچھو نہ جراثیم آوے بل نالے جڑے ایک کلام دی بھی کوئی آدن دی وچ ہند قرآن آیاتاں سورتاں تے میں انہاں کو آدیاں دیکھو تساں باتھ روم بھی ویندے وے نہ پاکی دی حالت آندی ہے تے بل اے تے کلام دی بے ادبی ہے نا کلام دی بے ادبی نہ کیتی کرو تساں ماشاءاللہ میں اتھے میں کیمپ وچ نماز پڑھدیاں پن اتھاں بھی تہاڈے واسطے جیو دین جائے ٹھیک ہے ایک گرمی ہے نا ساکو آخرت